السلام علیکم جی، سارے دوستاں نوں میری طرفوں عید مبارک۔ خاص کر میں تہہ دل نال شکریہ ادا کراں گا ساڈے سر جی خالد صاحب دا، اوہناں نے سانوں مان بخشیا ساڈے کول آ کے۔ باقی اسیں اوس ویلے دے دوست آں کہ جیہڑے ایس دور دے وچ اوہ دوست جیہڑے نیں نا، اک دوائی دا کم کردے نیں۔ ٹھیک ہے۔ دوائی دا کس طرح؟ کہ اسیں اوہ لوک آں جنہاں نوں اک دوسرے نال گل کر کے اک ذہنی سکون محسوس ہوندا ہے۔ موجودہ وقت دے وچ ایسا نہیں ہے، ہر بندہ اپنی اپنی فیلڈ دے وچ صاحب وی ہے اور بڑا کچھ ہے، لیکن اوہنوں ذہنی سکون کسے نال گل کر کے نہیں ہو سکدا۔ اگر اوہ اپنے کلاس فیلو نال گل کرے گا تے میرا خیال ہے کہ اوہنوں اینا کو سکون محسوس ہوئے گا کہ جس طرح اک ڈاکٹر کول جا کے چیک اپ کرا کے یا میڈیسن لے کے آندا۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تے سانوں کوشش وی کرنی چاہیدی ہے کہ سارے دوستاں نوں سارے حکیم بن جان۔ ٹھیک ہے، سارے اک دوسرے واسطے حکیم پہلے ہی ہے نیں۔ ٹھیک ہے، تے میرا خیال ہے کہ اج تک کسے وی دوست نال ایسا معاملہ نہیں ہیگا کہ جیہدی وجہ توں اسیں اک دوسرے نال ملنا پسند نہیں کردے۔ اج اللہ پاک دا شکر ہے، اگر اسیں اکٹھے بیٹھے آں تاں ساڈی اک چاہت ہے۔ ٹھیک ہے، تے جٹ صاحب دی گل پرانی تے کہ دوستاں نال محفلاں نیں، دوستاں نال بہاراں نیں۔ ٹھیک ہے، جیہدے دوست نہیں اوہ کچھ وی نہیں۔ صحیح کہہ رہے۔ ٹھیک ہے، تے سانوں کوشش کرنی چاہیدی ہے کہ اک دوسرے واسطے اسیں دوائی دا ہی کم کریے۔ کریے۔ بالکل جی۔ ایہناں نال ہی میں اجازت چاہواں گا ساریاں نال۔ جی، میرا ناں رشید احمد ہے، المعروف مینوں شیدا کہندے نیں۔ تے اپنا جیہڑے نیں، میں ہن اپنے دوست جیہڑے نیں اپنے عثمان صاحب دی میں گل کراں، عثمان صاحب بہت لائق بچے ہوندے سی۔ میں ہن ایہناں دا چہرہ ویکھ کے، ایہناں دا امپریشن ویکھ کے اوہناں کول بولیا نہیں جا رہیا ہیگا۔ جیہڑی گل ہے، اودوں تے خالد صاحب، ایہناں سانوں اسلامیات وی پڑھایا ہے، بہت اچھے ٹیچر نیں۔ ایہناں دا اکو ہی لفظ مینوں یاد ہے، "کی حال اے منڈیا؟" جیہڑی گل ہے، کسے نے وی کسے نوں کہنا، "السلام علیکم، کی حال اے کاکا؟" بس ایہی الفاظ ایہناں دے تک مینوں یاد نیں ایہناں دے۔ ایہناں بہت اچھی ٹیچنگ کیتی ہے اور پیار کیتا ہر بندے دا ہی۔ تے اللہ ایہناں نوں صحت یاب رکھے اور ایہناں لمبی عمر ہوئے۔ مزے دی گل ایہہ وے کہ ہالاں استاد جوان نیں، ہیں جی؟ ہے جوان ہی نیں۔ انشاءاللہ ہر سال اسیں سدا کراں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میرا ناں حافظ امجد علی ہے تے میں جیہڑا نا 1998 دے سیشن چ اسیں میٹرک کیتی سی۔ اس توں بعد بی کام، بی کام توں ایم بی اے توں بعد میں جوائن کیتا اسلامک بینکنگ دی لائن نوں، انڈسٹری۔ جس طرح کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے کہ جب دو مسلمان آپس میں ملتے ہیں اور ان کا ملنا کسی غرض کی خاطر نہیں ہوتا، بے لوث ملتے ہیں اور مصافحہ کرتے ہیں اور اللہ کے نبی پہ درود پڑھتے ہیں، اور جدا ہونے سے پہلے پہلے اللہ تعالیٰ ان کے سب کے سارے صغیرہ اور کبیرہ گناہ معاف کر دیتے ہیں۔ سبحان اللہ۔ یعنی یہ اتنا بڑا شرف ہے، یعنی دوستوں کا بے لوث ہو کے ملنا، یعنی وہ پرانے دوست، یہ وہ پرانی یادیں ہیں۔ اور ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ اسی طرح ہمارے جتنے بھی دوست ہیں ان کو شاد باد رکھے، اللہ تعالیٰ ہر برائی سے محفوظ کرے۔ آمین۔ اور اللہ میں جی شاہد محمود گرایا، رہیے گرائے توں۔ تے ماشاءاللہ بڑا مزہ آیا جی ملاقات دا۔ تے سب دوستاں دا شکریہ، ایہناں یاد کیتا سانوں، بڑی ماشاءاللہ خوشی والی گل ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے سارے دوستاں دا بہت بہت شکریہ، تسیں انوائٹ کیتا ہے تے شرف بخشیا ہے آن دا۔ باقی ہور زیادہ گلاں تے آندیاں نہیں کوئی۔ نہیں، میں کراں گا جی۔ ایہہ ساڈے اوہ دوست نیں کہ ایہہ ساڈے اوہ دوست نیں جٹ صاحب، کیونکہ سانوں پتہ وا میرے تے نال سن، ٹھیک آ، کہ اگر کسے سوال دا جواب گائیڈ توں نہیں سی ملدا ہوندا نا، تے ساڈے جیہڑے اساتذہ کرام سن، اوہ ایہناں دے کولوں پچھ لیندے ہوندے سن کہ ملک صاحب، ایہدا کی جواب آ۔ ایہہ اوہ دوست نیں۔ سر، میرا ناں سلطان مسعود ہے تے پنڈ کیہڑا ہے؟ پنڈ نونار۔ پنڈ نونار ہے جی۔ تے سلطان مسعود صاحب، گل تاں سنو نا، سلطان مسعود صاحب 27 کو سالاں بعد جیہڑا نا اج دوستاں دے روبرو ہوئے نیں، ٹھیک آ کہ نہیں؟ First time. ٹھیک آ۔ تقریباً 18 سال ہو گئے نیں میں پاکستان توں باہر ہاں تے سپین چ رہنا واں تے مہربانی۔ تے فرسٹ ٹائم ہی ایسا دوستاں نال انٹریکٹ ہویا وے۔ اس توں پہلاں تے اوہ بس اس طرح ہی سی، آئی دا سی تے نکل جائی دا سی۔ اچھا لگا تہانوں؟ بہت شکریہ۔ اچھا لگا؟ الحمدللہ جی، اسیں اچھا لگا تے آئے۔ بہت شکریہ۔ ورنہ ایہہ مہراج صاحب دا شکریہ، کیونکہ ایہناں نال میرا پہلا انٹریکٹ ہویا تے ایہناں نے مینوں کہیا کہ ہاں جی، ہاں جی، ایہہ معاملات نیں۔ میں کہیا جی، اسیں ویلکم کرنے آں، اسیں آپ خود ایہناں نال تہانوں شامل ہوواں گے۔ تے ایہہ صورتحال اے۔ باقی بہت شکریہ سر، میرے نال اصغر بھائی نیں تہاڈے نال ای اگلے پاسے جی، اوہناں نوں پچھاندے ہوئے وی ساڈے کلاس فیلو نیں، بڑے اچھے دوست نیں۔ محمد اصغر کوٹ رمضانی توں۔ تے میں سب توں پہلاں بھٹی صاحب دا شکریہ ادا کراں گا اور ملنگی صاحب نیں جنہاں نے ایہہ پروگرام بنایا اے تے بہت بہت اچھا پروگرام اے۔ میں کہنا ہونا چاہیدا اے گاہے بگاہے۔ تے ویلے دی گل اسیں تہانوں اچھا یار، کجھ تے کیمرے والی وی ہوئے گی نا۔ جٹ صاحب، ویلے دی گل اسیں تہانوں کی دسیے، اسیں تے کلاس چ نہیں سی ساڈے کول بولیا جاندا تے ہن اسیں ویسے ای بند ہو گئی آ، بالکل انج ای گل آ۔ تے بہت شکریہ سب دوستاں دا۔ تہاڈا بہت شکریہ۔ خالد عمر صاحب نیں جی۔ السلام علیکم جی۔ ماشاءاللہ جی، ایہہ محفل ویکھی اے، ایہہ دوست ویکھے نیں تے فیر اوہ زمانہ یاد آیا۔ زندہ باد۔ کہ اسیں ایہو ای دوست فیر اکٹھے ہوئے آں۔ زبردست۔ تے گل ایہہ اے کہ سانوں گل کاہدی آؤنی اے، اسیں تے پنڈ پٹھے پان والے بندے آں، اگے نکل نہیں سکے پڑھ کے۔ لیکن ایہہ گل اے کہ ایہہ والا، ایہہ جیہڑا ہن وقت آیا نا، ایہہ بڑا یادداشت وقت بنیا۔ تے کلاس دے وچ سب توں پچھے ہو کے بہنا کہ سر جی ہوراں دی جھاتی نہ پوے۔ دیکھو جی، میں ایہناں دی گل نوں تھوڑا سارا اگے لے کے، مطلب تھوڑا سارا، ایہناں نے گل کیتی سی پٹھے پاؤن والے، میں کسے دی گل نہیں کردا، میں اپنی گل کرنا کہ اک پاسے میرے پٹھے پاؤن والا ہوئے، دوسرے پاسے اک کھرب پتی ہوئے گا نا، میں ایہناں دے کول جا کے بیٹھاں گا۔ ایہہ ساڈا جیہڑا اوہ تعلق آ، ایہہ ساڈا رشتہ۔ تے ماشاءاللہ جی، بہت اچھا لگا اے۔ پتہ لگا سی کہ ایہہ اکٹھ جوڑ اک واری پہلاں وی ہو چکیا اے، لیکن اس توں بعد ہن پتہ لگا تے اسیں شامل ہو سکے آں۔ انشاءاللہ ہوندا رہے گا۔ گل اے جی۔ ہاں، تے سب توں وڈا شکریہ ایہناں لوکاں دا جنہاں نے ایہہ کوشش کیتی اے کہ اسیں فیر اکٹھیاں ہو کے اک دوسرے دے چہرے ویکھ لئیے۔ زندہ باد۔ تے ماشاءاللہ جی، بہت اچھا لگا اے۔ بیٹھو سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب ساتھیوں کو، جو شاگرد ہیں، نہیں بھی شاگرد، سب کو السلام علیکم۔ اور آج آپ کو اس پروگرام کی بھی مبارکباد ہو اور عید کی بھی مبارک ہو۔ دل خوش ہوا ہے آج سب کو مل کر۔ یہ اللہ تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے کہ اتنی مدت کے بعد بھی بعض چہرے پہچانے نہیں جاتے، لیکن وہ پیار اور محبت اسی طرح باقی ہے جیسے پہلے تھا۔ تو یہ اللہ تعالیٰ کا فضل ہے، اس کی رحمت ہے۔ باقی اللہ تعالیٰ آپ سب کو زندگی میں کامیابی اور کامرانی عطا فرمائے۔ اپنے کام میں ایمانداری اور نیکی کو جو ہے نا، اس کو اہمیت دیا کریں۔ بعض سٹیج پہ ایسا آتا ہے، ایک طرف سچ ہوتا ہے، ایک طرف جھوٹ ہوتا ہے۔ وقتی طور پر تلخی بھی محسوس ہوتی ہے، لیکن آپ نے سچ کی طرف جانا ہے۔ جتنی مرضی مشکل آئے، آخر میں سچ کی جیت ہوتی ہے۔ تو اللہ تعالیٰ آپ سب کو کامیابی، کامرانی عطا فرمائے۔ اور یہ پروگرام، بھٹی صاحب سے میری گزارش ہے کہ آئندہ بھی جاری رکھیں، اس طرح ملاقات ہوتی رہے اور اس پروگرام میں مزید جدت پیدا کریں۔ ٹھیک ہے، سب ساتھی، اکیلا آدمی کچھ نہیں ہوتا۔ ایک دوسرے سے میل جول، پیار محبت، زندگی کے ساتھی، یہ انسان کو بہت ہمت دیتے ہیں، اس کی حوصلہ افزائی ہوتی ہے اور وہ زندگی میں آگے نکلتا ہے۔ باقی زندگی میں کبھی نا امید نہیں ہونا، جرات سے کام کریں، محنت سے کام کریں، اللہ تعالیٰ کامیابی عطا کرے گا۔ نا امیدی، اس کو چھوڑ دیں بالکل۔ بعض اوقات رکاوٹیں آ جاتی ہیں، بندہ پریشان ہوتا ہے، لیکن اس کی پرواہ نہیں کرنی۔ نیک نیتی سے، خلوص نیت سے اپنا کام جاری رکھیں، اللہ تعالیٰ کامیابی دے گا۔ باقی اللہ تعالیٰ آپ سب کو جی سلامت رکھے، کامیابی و کامرانی عطا فرمائے۔ اپنے اہل و عیال کا خیال رکھیں، بچوں کا خیال رکھیں، ان کی اچھی تربیت کریں۔ تو گرایا صاحب کا، افضل بھٹی صاحب کا، آپ سب کا شکریہ جی، بہت مہربانی آپ کی۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ السلام علیکم جی، میرا نام شجاع پاشا ہے۔ میں سر خالد کا بیٹا ہوں اور میں سر گورایہ کا اسٹوڈنٹ ہوں۔ تو میں جب بھی اس سکول میں آتا ہوں تو مجھے ایک معذرت، اگر پنجابی دے نال کر لو تے، پنجابی چ اگر بولو گے نا، ساڈا پنجابی دا سیشن ہے۔ اچھا۔ میں سر جدوں وی ایس سکول دے وچ آنا، مینوں بہت زیادہ خوشی ہوندی اے۔ اوہدا سر دو تن ریزنز نیں، کیونکہ سر خالد آپ کے سر ہیں، آپ سب کو ان کے ساتھ مل کے بہت زیادہ خوشی ہوتی ہے۔ اسی طرح سے سیم سر گورایہ صاحب میرے سر ہیں۔ بات ایکچولی یہ ہے کہ میں جب اسٹڈی میں نے اسٹارٹ کی 1 کلاس سے، آج سے 21 سال پہلے میں سر کا اسٹوڈنٹ تھا، تو سر کو میں بہت زیادہ تنگ کیا کرتا تھا اپنے گاؤں میں۔ وہ بات یہ تھی کہ یا تو میں اسکول نہیں تھا جاتا، اور جب جاتا تھا تو اسکول سے بھاگ آتا تھا۔ تو پھر وہ سر نے سر سے بات کی کہ اس طرح سے وہ میرا بیٹا ہے، تو وہ پڑھنے میں تو بڑا اچھا ہے، لیکن وہ پتہ نہیں اس کو کیا بات ہے، اس کے دل میں کوئی ڈر ہے یا اس کا اسکول میں دل نہیں لگتا۔ تو سر نے کہا کہ آپ ان کو میرے پاس لے کے آئیں۔ تو میں نے پھر 1 کلاس میں ادھر سے چھوڑ کے سر کے پاس آیا۔ تو یہ سر کی ہی دعاؤں کا نتیجہ ہے کہ سر نے جس طرح سے میرے ساتھ فرینڈشپ کی، میرے دل سے وہ ڈر نکالا اور پھر میں وہ اپنی اسٹڈی کی لائن کے اوپر رواں دواں ہو گیا۔ آج یہ سر کی دعاؤں کا نتیجہ ہے کہ میں ایک ٹیچر ہوں اور جی، میں ایک ٹیچر بن چکا ہوں اور آج میں نے PhD کا ٹیسٹ اور انٹرویو بھی پاس کر لیا ہے، لیکن سر کی دعاؤں سے۔ اس سب کا کریڈٹ میں سمجھتا ہوں کہ وہ سر گورایہ صاحب ہیں۔ ابھی کہ میرے فادر خود بھی ٹیچر ہیں، لیکن سر گورایہ صاحب نے اپنے اسکول کے اندر جتنے پیار کے ساتھ مجھے ہینڈل کیا کہ آپ سمجھتے ہوں گے اس بات کی کہ گاڑی جتنی مرضی اچھی ہو، اس کو چلنے میں اور تھوڑا سا رواں دواں ہونے میں تھوڑا ٹائم لگتا ہے۔ تو وہ جو مجھے سٹارٹ میں تراشنا تھا اور سیدھی لائن کے اوپر لے کے آنا تھا، اس کا کریڈٹ سارا سر گورایہ صاحب کے پاس ہے۔ Thank you so much, sir. Thank you so much.